لو جناب، ایہہ گونگلو تے بڑے ہی زبردست کمال دے گونگلو جناب، ایہہ دیکھ سکدے او۔ ایہہ جناب پیور دیسی گونگلو، ایہہ تہانوں نظر آن ڈئے نیں، ایہناں نوں اردو چ شلجم کہندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے ہو تسی؟ امید کرنے تسی سارے بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک ہاں، اور ساڈی دعا اے کہ ساڈے ویکھن والے جتھے وی رہندے نیں، اوہ ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ موسم جناب بڑا ہی خوبصورت اے، سردی دی شدت جیہڑی اوہ کم ہو گئی اے اور بدل جیہڑے نیں نا اوہ تقریباً بنے ہوئے نیں۔ تھوڑی دیر پہلاں ہلکیاں ہلکیاں کنیاں جیہڑیاں سن اوہ جناب برسن ڈئیاں سن تے اوہ تھم چکیاں نیں۔ تے ساڈا وی دل کیتا کہ جناب اسی ہن اک چھوٹی جیہی ویڈیو بنا کے تے اپنے دوستاں دی، اپنے ناظرین دی خدمت چ پیش کریے۔ تے اسی جناب آئے آں اپنے کھیت دی طرف۔ تے ایہہ میرے پچھے تسی ویکھ سکدے او، ایہہ کھیت اے، ایہہ جناب میتھی اے جناب۔ تے میتھی دے جناب بڑے فائدے نیں۔ میتھی آلوآں دے وچ وی پائی جاندی اے، میتھی گوشت وی بنایا جاندا وے۔ اور ایہہ تازی میتھی جیہڑی اے نا، ایہدا تے مزہ ہی کجھ الگ اے۔ تے جناب ہن تہانوں دکھانے آں میتھی دے کھیت، اور اس توں علاوہ جنیاں وی فصلاں نیں ساڈے کھیت دے وچ، تہانوں جناب اوہ اسی وکھانے آں۔ تے چلو جناب اسی ہن چلیے اپنے کھیتاں دی طرف، اور اس توں علاوہ تہانوں اپنے پنڈ دے جیہڑے چھوٹے چھوٹے ویو نیں جناب، انشاءاللہ اوہ وی تہانوں دکھاواں گے۔ تے ہن اسی چلنے آں اپنے کھیت دی طرف۔ ایہہ دیکھ سکدے او جی ساڈے کسان دوست، ایہہ اپنا جناب جانوراں واسطے چارہ جیہڑا نا اوہ کٹ کے تے لے کے جان ڈئے نیں۔ تے اج موسم جیہڑا اوہ بڑا خوبصورت اے، بدل جیہڑے نیں اوہ ہوئے نیں اور بارش دے وی جیہڑے نیں نا اوہ کافی امکانات نیں۔ تے ایہہ جناب تسی ویکھ سکدے او، ایہہ تہاڈے سامنے ایہہ جیہڑا کھیت نظر آن ڈیا اے، ایہہ شلجم دا کھیت اے۔ اور میری ایس طرف ایہہ میتھی اے، ایہہ جیہڑی تہانوں نظر آ رہی اے۔ اور ایس توں اگے جیہڑا نظر آن ڈیا اے، ایہہ وے لہسن، اور لہسن توں اگلی جانب جیہڑی اے اوہ وے پالک۔ تے ایس سائیڈ تے جانوراں دا چارہ اے، ایہہ جیہڑا تہانوں نظر آن ڈیا اے۔ اور ایہہ سبز، سرسبز و شاداب جیہڑی نظر آن ڈئی اے سروں وے۔ تے اس توں اگے جناب گاجراں، تے ایہہ جیہڑی نظر آن ڈئی اے، ایہہ وے گندم دی فصل، اور تقریباً ایہہ تیاری دے مراحل دے وچ اے، لیکن ایہہ کھان واسطے نہیں، ایہہ ڈنگراں دے چارے واسطے وے جیہڑی ایہہ نظر آ رہی اے۔ ایہہ جناب تسی ویکھ سکدے او میتھی جیہڑی اے نا، ایہہ اک دفعہ جیہڑی اے نا اسی وڈھ لئی اے، تے اگوں جیہڑی اے ایہہ کھیتی بالکل تیار اے۔ تے ہن ایہہ وی جیہڑی وڈھ کے وے تے ایہنوں اسی بھیجا کراں گے جناب منڈی دے وچ۔ تے بڑی پیاری خوشبو ایہدی آ رہی اے۔ تے ایہہ بھائی، ایہہ فصل کیوں وڈھن ڈئے او اپنا؟ بڑی سرسبز و شاداب اے، تے گندم ایہنوں کیوں کٹن ڈئے او؟ ایہہ بھائی جھڑ دی وجہ توں کوئی شٹالا جیہڑا نا موسم دی وجہ توں خراب ہو گیا، گل گیا تے۔ اچھا۔ جس دی وجہ توں ہن جانوراں نوں پاؤن واسطے چارہ نہیں ہے، جس دی وجہ توں ہن ایہنوں کٹ کے تے جانوراں نوں پاؤنا۔ جی جناب، بالکل ٹھیک تسی سن رہے او جی۔ کہہ رہے نیں کہ چارہ چو کے جیہڑا شٹالا اے، اوہ کم پڑ گیا اور گل گیا موسم دی وجہ توں۔ تے ہن اسی ایہہ جیہڑی اے نا کنک وڈھ کے تے اسی جانوراں نوں پاواں گے۔ لو جناب، اسی ہن کھان لگے آں تہاڈے سامنے گونگلو۔ ایہہ جناب کھیت دے وچوں تازہ گونگلو توڑیا تے ایہنوں جناب اسی ہن کھاواں گے۔ بہت مزیدار۔ ایس ویلے جناب اسی کوکونٹ کھا رہے آں، بالکل کچیاں گریاں نیں ایہہ۔ جنہاں دوستاں نے کھانے نیں جناب، اوہ دس سکدا اے، انشاءاللہ اوہناں نوں وی کھلائے جان دے۔ ایہہ جناب ہن کھوتی ریڑھی تے جیہڑا نا چارہ لد کے تے اوہ کھڑنا اے۔ ایہہ جناب تسی میری بیک سائیڈ تے ویکھ سکدے او، ایہہ جیہڑی پالک اے نا، ایہنوں کہیا جاندا اے کنڈیالی پالک۔ تے ایہہ پالک جناب بڑی ہی لاجواب اے، ایہہ دیکھ سکدے او، ایہدا ناں اے کنڈیالی پالک۔ اور ایہہ پالک جیہڑی اے، ایہدا گوشت دے وچ بڑا ہی مزہ اے۔ اور ایہدے چ اگر پکوڑے بنائے جان تے ایس موسم دے وچ بہت مزیدار ایہدے پکوڑے بندے نیں۔ جیہڑی دوسری پالک اے، اوہدے مقابلے وچ ایہدے بہت ہی کمال دے جناب جیہڑے نیں نا، اوہ مزے نیں۔ تے میرا مشورہ اے، اک واری جناب ایہہ پالک جیہڑی اے نا، ایہہ کھا کے ویکھیو جے۔ لو جی بھائی ہوناں ہن پٹھے وڈھ لئے ہن تے سانوں کیتا سی فون کہ آئیو ہن آ کے تے پٹھے لے چلیے۔ تے اسی جناب ہن پٹھے لین آئے آں تے پٹھے لے کے تے ہن اسی جاواں گے جناب گھر۔ کیونکہ اج اینا ٹائم نہیں سی کہ آ کے تے خود پٹھے وڈھیے، تے بھائی ہوناں دی ڈیوٹی سی اج، تے اوہناں نے اج جناب پٹھے وڈھے نیں۔ چل، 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 چل۔ لو جی، پٹھے وڈھ کے اسیں ہن، چل، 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 چل۔ پٹھے وڈھ لئے نیں تے ہن جناب اسیں لے کے جاواں گے اپنے ڈیرے تے، تے اوتھے جا کے کتر کے تے ڈنگراں نوں پاواں گے۔ امرود آ گئے، برابری آ، مٹھے امرود آ گئے، مالٹے آ گئے۔ لو جی، ایہہ آنڈا جناب، بچہ دانے بھیان چلا وے۔ ایہہ تسیں ویکھ سکدے او۔ او بچے، کتھوں آن ڈئے او؟ پنڈوں سامان لے کے۔ کی سامان لیاندا جے؟ پانی۔ تے ہن کدھر جان ڈئے او؟ واپس گھر۔ توں کی پھڑیا پتر؟ میں بوتلاں۔ بوتلاں، ویری گڈ۔ جا کے بوتلاں پینیاں نیں؟ ہاں۔ اچھا جی، ٹھیک ہو گیا جی۔ دیکھو جناب، شام دا ہن موسم، شام تقریباً ہو گئی اے تے ہن جناب تہانوں دکھان ڈئے آں رات دا جیہڑا نا مغرب the time تقریباً ہون والا تے تہانوں مناظر جیہڑے نا وکھان ڈئے آں اوہ۔ تے پرندے جیہڑے نیں، کوے، ایہہ جناب جان ڈئے نیں اپنے گھونسلیاں دی طرف، اپنے گھراں دی طرف جناب۔ ایہہ تسیں دیکھ سکدے او۔ لو جناب، اج دا ساڈا ولاگ ہو گیا مکمل۔ جیہڑے دوستاں نوں اج دا ساڈا ولاگ لگیا چنگا، اوہ میری ویڈیو نوں لائک ضرور کریو، لائک the button دبا دینا۔ اور انشاءاللہ کل اک نویں ویڈیو دے نال تہاڈی خدمت دے وچ حاضر ہوواں گے۔ تے جیہڑے دوستاں نے ہجے تک میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ سبسکرائب کر دین تاکہ اگلی ویڈیو دا نوٹیفکیشن جیہڑا اوہ تہانوں بروقت ملدا رہے۔ ہن جناب مینوں دیو اجازت، اللہ حافظ۔